بچانا اس دنیا نمولی آسانو اس دنیا نمولی آسانو نال اصلو پیچھے لگیا دنیا تو جڑا انساناں دے سامنے چھکیا تے انسان اپنا مرتبہ اپنی عزت اپنی شان پہچان لے اس دنیا میں مولے آسان سارے مل کے میرے نال آکو اس دنیا میں مولے آسان نہیں ہور چیز میرے نال آکو تاکہ سانو پتہ لگے مبین اے جڑا ساڈا کھلا دشمن شیطان اے تے کیڑا کیڑا جال بچھایا ہوا اے دولت دا جال اقتدار دا جال حسن دا جال اے جڑا بہوانیت دا جال اے ساڈی شوہر خواہشاں تے نفسانی نو اے اتار کے سانو اللہ تو دور کردا اے انسان تیرا مقام نہیں اے اس دنیا نے مولیا او نچی سبق یاد کر لو اس دنیا مولیا سانو نال اصلو دور ہٹا آیا قدم قدم تے جال حسن دا ساڈے رستے وچ وچھا
اشتركوا